جناب سید زیگم با صاحب ٹیپا بوٹے شاہینات فرباد بارہ مصاحب شہنشاہ مصاحب جناب ملک علی دا کو خراب صاحب آلکتا فرمان کتنے پڑے وہ کتنے ہی ہیں صلوات مجلس پاک دی قبولیت واسطے صلوات بیمار مومنین و مومنات دی صحت واسطے صلوات حجت پاک دی سلامتی واسطے صلوات اللہم صلی علی محمد و آل محمد بستی دے مومنین مرحومین واسطے بانیان مجلس دے مرحومین وستعین دے نصرات المستقیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد دعا فرماؤ بے رزق رزق دے بے اولادن اولاد دے بے ایمانن ایمان بے روزگارن روزگار عطا فرما حاضری نوکری قبول فرما حاضرین دا ٹرائے قبول فرما جگہ مجلس پاک اچ گزریا سارا وقت عبادت شامل فرما اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما میرا اللہ محبت اہل بیت عطا فرما میرا اللہ معرفت محمد و اہل بیت محمد عطا فرما میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما قابل احترام بہت قابل احترام بانیان مجلس دے رزق اولاد خیر و برکت عطا فرما اس پاک ذکر واسطے اس بستی نو آباد فرما اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد دے تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما وارث دا جلد ظہور فرما یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد واجل فرجا آل محمد ایک بہت سونی صلوات پڑھ جیڑے سونے وارث ہیں ایڈی سونی صلوات پڑھ صلوات انج پڑھو گناہ معاف ہوئیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین سہنی صلوات
شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد بسم اللہ وما ارسلناک الا رحمت للعالمین نبی ذات صلوات وکیل بطول دے بچڑے دا شہزادیاں دی شہادت آخری پڑھن والا پڑھ سی بڑا رلے نے پیو تے پتر میرے پاس دیکھنا ہے چھوکر لیا سب تو پہلے اجڑی ہے غازی دی بیر سارے شامل ہو گئے ہو میرے لئے بیکھو سارے انہوں رون آبے ایڈے سونے لفظ میں آکھین میری ساری زندگی دی کمائی میرا دل چاہتا ہے ایڈا سونا لفظ اس نے میں بار بار دھوراواں کیا وکیل وکیل بطول دے بچڑے دا میں بسم اللہ کر رہا اللہ کدی بھی نہ روئے جدو روئے پاکا دے گما میں چروئے وکیل بطول دے بچڑے دا سونی مکان وہ جڈا ٹرکو فادوں پیا او باؤں دیر عباس بھنے جیا دے رخسار چوئندہ سونی مجلس سے کدی بھی نہ رو پترہ دا کوئی غم نہ ویکھو باؤں دیر عباس میں بسم اللہ کرا باؤں دیر عباس او بھنے جیاں دے رخسار چمیندہ ماتمی آئے ہو نا میں پیا آدھا پیو پتر جڈا چھپ گئے نظران تو ماتم ثواب ہے او آبین دیکھے میں گیا او گل اللہ کے بین رکیہ نو پیو فضل دا روندہ سب تو پہلے پی اجڑ دیئے پترہ کوئی نہیں والا اے کدی بھی نہ رو جی کرا نوکر جو ہویا غلام جو ہویا وہ پیو پتر جڈا چھپ گئے نظرہ تو آبین دیکھے میں گیا او گل اللہ کے بین رکیہ نو پیو فضل دا روندہ بسم اللہ کرا بڑا سونا پاک ماحول کو یک واری میں 100 واری آکھا پیو پتر جڈا
گئے نظراتوں او بین دیکھے میں گیا او گل لا کے بین رکیہ نو پیو فضل دا روندہ توقع تو سونی مکان ذکر واسطے مالک تھوڑی بستیاں آباد فرماوے چاند لمحے میرے نال نال آمنا نیاز حسین بڑی سونی توجہ مکے دی سرزمین 10 رمضان حکم امام پیا ہوندہ ہے مسلم بھیرا تو ساں کوفے ونجنا آئے آئے بارگاہ امامت چپ کریں دن مالک اکلیاں ونجنا ہے آواز آیا نہیں 2 پتر بھی نال لے ونجنا عرض کیتا مالک میرے 6 پتر ہیں حکم کرو کیڑا کیڑا نال لے ونجنا ہے کس کس نو پیچھے چھوڑنا ہے کون بندہ ہے ہووے شیعہ تے ساری زندگی نہ رو جڑ والے مسلم پوچھیا کیڑا کیڑا نال لے ونجنا ہے کس کس نو پیچھے چھوڑنا ہے مسلم دے گالچ باہا پا کے کربلا دا غریب آدھائے او 2 پتر نال لے ونجنے نے جنہاں نو رات نو ماں دے بغیر نیندر نہیں اللہ مانا ہے اللہ مانا بسم اللہ کران حکم امام وصول کر کے حسینی شیر اپنے زمانے دا جعفر تیار تے حمزہ اپنے خیمے دے پاسے ٹرین خیمے دے باروں آکے رک گئے سوچ رہے نے ایڈے چھوٹے پتر ماں کو لو منگا کی میرے نالو ایڈے چھوٹے پتر ماں کو لو منگا کی اچانک جو میری پاک سائن نے خیمے دا پردہ ہٹائے جناب مسلم ویکھیا ہے محمد بھی تیار ہے ابراہیم بھی تیار ہے 2 پترہ دے بازو پیو دے ہاتھ چنا پا کیا دیئے میں اے نہیں آدھی نا وانج کوفے ایو منت کنیز تلاوے میرے بالا او سن چھوٹا ہے ولے جلدی دیر نہ لاوے میں نے دیکھی میری سینا دیا میرا چھوٹا پتر رات کو ڈردہ ماتم ثواب نہ ہوئی کو اپنے کول سماوے او پیو ابراہیم دا رب دے ناتے میں کو عید تے پتر ملا اللہ مان نسلہ بعد ہوئے تھوانیاں نسلہ بعد ہوئے پیو ابراہیم دا رب دے ناتے میں کو عید تے پتر اے ہے ایمانداری نال میری آج دی ساری مجلس جے کو بندہ مجلس تا مانا سمجھدا ہوئے جس واسطے میری حاضری ہوئی میں نے جناب دی سونیاں روندی اکھاں دی زیارت نصیب اللہ رومن والیاں دے گھر آباد ہوئے
اللہ رومن والیاں دی نسل آباد ہوئے، رومن والیاں دے ویڑے وسے، رومن والیاں دی اولاد دی زندگی ہوئے۔ اس پاک غم وچ رون والے دنیا دے کسے غم وچ نہ رومے۔ انہاں رون والیاں دے اپنے شہر، اپنی جگہ، اپنے امام بارگاہ ہومیں رومن والے کول، جتھے انہاں نوں رومن تو روکے کوئی۔ میرے بزرگوں سکے امیراں دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام ٹر گئے۔ سن دیو حضور والا پتران دیاں لاشاں تے ماما نو کسے رومن نہیں دیتا۔ کربلا ماما دے سامنے پتر مارے نے تے شام اچ پتر دے سامنے ماما مار چھوڑے۔ نوجوانوں، بزرگوں، قابل احترام شیعہ سنی مسلمانوں، کوئی حل نہیں مسئلے دا۔ دعا منگو ہے جیڑے راما وچ مارے گئے، انہاں دا وارث ہن آ جاوے، انہاں بے کفن لاشاں دا وارث جلدی آوے، اس بے گناہ خون دا وارث جلدی آوے، منتقم جلدی آوے۔ کوئی بلاوے پھر بھی بار میں آمنا ہے، کوئی یاد نہ کرے پھر بھی بار میں آمنا ہے۔ حالات زمانہ پہ دس دینے، عرفاء بیان پہ کریں دینے، ظہور دیاں ساریاں علامات مکمل ہو گئیاں نے۔ انج پہ لگتا ہے جی میں عباس نو پیادہ ہوئے، عباس باب علی دی ذوالفقار سنبھال مدینے شروع ہو جائیے تے قبرہ میں اٹھا اٹھا کے پوچھئے، جواب دیں میری دادی نو 4 گھنٹے کیوں کھلوائے۔ انج پہ لگتا ہے جی میں مرتجز تے زین رکھی بیٹھا ہے، پوری تیاری ہے زہرا دے پاک پتر تے جے تسی دعا منگ دے چلے بھی گئے نا اس زمانے تو تے پڑھو کتابہ تکلیف فرماؤ۔ کتابہ چ ملتا ہے ایک خوبصورت سواری، ایک قیمتی تلوار لے کے، جنت چ 2 فرشتے نال لے کے آپ تیری قبر تے آ کے آکسی اٹھ تو میں نے بھلاندہ رہے ہیں، میں آ گئی۔ آج رل کے اس کمینی امت کو پوچھئے کیوں در بدر پھرائیاں گئیاں علی دیاں شریف۔ نبی دا کلمہ پڑھن والیا کسے ایک گل دا بھی جواب ہے تیرے کو لے، کیوں 36 شہراں وچ بغیر چادر دے رلائیاں گئیاں علی دیاں۔ سن دیو جناب والا، اس تو علاوہ تے مسئلے دا کوئی حل نہیں۔ مدت گزر گئی، مٹیاں تے بہ کے غریبہ مانگوں، بے وارثہ مانگوں، ساریاں کئی نسلہ وقت گزار کے چلیاں گئیاں۔ کچھ نہ منگو آکھو دادی پاک دی لٹی چادر دا واسطہ ہی ہون تے آ جا۔ ہو سکتا ہے اس معصوم ماحول جو کسے بچے دی آواز سن لو، یا میری کسے روندی ہوئی ماں دی آواز تے کوک فریاد سن لو، تے وقت ظہور قریب ہو جائے۔ شیعہ نوجوان اے بھی نوٹ فرما لائے، جس ظہور پاک دی دعا نہ منگے اور انج سمجھے میں اپنی زندگی وچ آل رسول واسطے کچھ جی نہیں کر سکتا۔ باقی سارے لوازمات مجلس دے، ذکر پاک دے، عصر حاضر دے، مجالس دے، 2 مقاصد ہیں میرے قبلہ، اور جھولی پھیلا کے منگن والی دعا ہے۔ پہلی گل، اللہ مینوں تھوانوں میری تھواری اولاد نوں 12ویں دے پاک لشکر شامل فرما۔
تے دوسری دعا بہت ضروری دعا ہے شیعہ رہن واسطے. جڑا بندہ چاہتا ہوئے نا میں شیعہ رہ کے قبر چلا جاؤں اس واسطے. اور یہ دو ہی لفظاں میری آج دی مجلس دیاں نے. کیڑی دعا ہر ماں دا حق بندا اپنی اولاد نو دس کے جاوے, ہر بزرگ باپ دا حق بندا اپنی اولاد نو سمجھا کے جاوے. کیڑی اللہ ہر شیعہ نو آخری سانس تک مولا امیر المومنین دی ولایت تے قائم رکھے. اللہ بانیاں نے مجلس نو رنگ لاوے. جڑے دور نزدیک تو تشریف لے آؤ بی بی پاک تھوڑا ہر لمحہ ہر سانس عبادت شامل فرما. کوئی فضولیات نہیں, کوئی لمبی میری تقریر نہیں. میں اپنے حصے دی نوکری عرض کر لئی. تھوڑا جا میں جناب نو ذکر پاک سنوینا سرکار مسلم پاک دے متعلق. حکم امام دے تحت میرے آقا مولا حضرت امیر مسلم پاک دو پتران نال لے کے کوفے آ گئے. ہزاراں دی تعداد وچ کوفیاں بیعت کی تھی. کچھ لکھ دینے 30,000 بندیاں سرکار مسلم پاک دے ہاتھ تے مولا حسین دی بیعت کی تھی. نوٹ فرما لو نوجوان بیٹھے ہو نا, بیعت صرف امام دی ہے, غیر معصوم دی بیعت نہیں. سرکار مسلم پاک دے ہاتھ تے نمائندہ سفیر حسینی دے ہاتھ تے کوفے علیاں سرکار مسلم پاک دی بیعت کی. ٹھیک ہے جناب والا, سر ہلاندے آمنا میرے والا. سرکار جعفر زمان لکھیا با جی جو اے تعداد تھوڑی ہے مورخین دا اس تے اتفاق نہیں. وہ لکھ دینے کم از کم سرکار مسلم تے ہاتھ تے 80,000 کوفیاں نے بیعت. توجہ فرما رہے ہو جی. میں لمبی گفتگو نہ کراں, اگر ہی میں صحیح طریقے نال پہنچا لما پیغام تے او بھی آج دی مجلس وچ کافی ہو ویسی میرے بزرگوں. ایتھوں میں شروع کر لواں 7 ذی الحج دی رات ہے جڑی جلدی آمن والی. اے ذی الحج دا مہینہ سب تو پہلے غازی دی بھیڑ اجڑی ہے نا. تے شریف لوگو ایڈی شرما تے حیاء والی پاک مستور ہے, کربلا دے راما میں اجڑی ہے, سب تو پہلے اجڑی ہے. تے ایڈی شرما تے حیاء والی ہے, سارا رستہ بھراما تو چھپ چھپ کے روندی رہی. دیاں روندہ ویکھنا تے آکھنا اماں روندی کیوں ہے, عید نیڑے آ گئی ہے, عید والے دن بھی تیرے سر وچ مٹی تے رو کے آدھی عیداں کرے ابراہیم جیندہ بچ گیا. میرے تا اللہ جان میں بسم اللہ کر کیڑے دریا دے کنارے تے تسے پہ مری. 7 ذی الحج جی میں تاریخ دا ایک ورق پڑھنا چاہنا. 7 ذی الحج مغربین دیاں نمازاں تو بعد سرکار مسجد کوفہ میں جڑے دید ماری ہے نا, جتھے لوگ ہزاراں دی تعداد چاندے ہیں نا جماعت نہ, اتھے صرف 12 یا 14 بندہ. ایک نمازی کو سرکار مسلم پوچھیا خیر تے ہے, اچانک نمازیاں دی تعداد کیوں گھٹ گئی؟ اے رو پیاتے آکھن لگا مولا سچ دسنے آ کوفے والے مکر گئے. اے تھانو چھوڑ گئے,
سرکار مسلم فرمایا پتہ مینوں بھی یہ میں تینوں گواہ بن کے پیا دسے نا یہ نہ مینوں کیا چھوڑنا ہے یہ اللہ دے رسول نو چھوڑ گئے یہ اللہ دا دین چھوڑ گئے میرے نال آونا جی میرا بچہ میں نے ویکھنا باہر والے دروازے تے پہنچ دیا کتاباں چ ملدا ہے صرف 7 بندے بچ گیا وہ بھی آہستہ آہستہ باہر والے دروازے دے قریب کنڈ کر کے ٹر پے حمزہ تے جعفر تیار دی جرت دا مالک ویکھے تے 2 پتر سجے کھبے کھلوتے ہوئے ایک نو سجے پاسے گل نہ لایا ایک نو کھبے پاسے گل نہ لایا سونا منہ چمکیا دن میرا آخری وقت بھی قریب آ گیا تو سی کم سے نو میں تھانو اس دشمنہ دے شہر کہندے حوالے کر کے ٹر سن دے حضور والا سوچ دیاں کوفے دے قاضی دا ذہن خیال آیا جان دے ہو قاضی قاضی شرح یا قاضی شریف اس تے متعلق 2 منٹ میں نے دیونے نے دیکھو تاریخ دے پردے سرکار جعفر زمان لکھے بابا جی اے پہلی خلافت بھی کوفے دا قاضی ہا چیف جسٹس دوسری خلافت بھی کوفے دا قاضی ہا تیسری خلافت بھی کوفے دا قاضی ہا وڈا جج تے مولا امیر المومنین اس دی نیت تو بھی واقف آئے اس دے کردار تو بھی واقف آئے اس نو اپنے عہدے تو معزول کرنا چاندے آئے لیکن وقت نہیں ملیا تے مولا دی شاہی وچ بھی یہ کوفے دا قاضی رہا آج بھی کوفے دا قاضی ہے یہ میری گل سن لئی میری مجلس ہو ویسی ایک قاضی شرید ذہن اس خیال ہے بہت بڑے عہدے تے فائز ہا اس ویلے قاضی ہوندے آئے آج کل جج لکھ دینے شریعت تو بھی واقف نے قانون رواج تو بھی واقف ہوندے نے سارا کچھ جان دے ہوندے نے سوچ دیا اس دے ذہن اس خیال آیا جے اس دے حوالے پترانو کر کے ٹر وینا سوال تھوڑے ذہن چاسی جدو پتہ ہے بے مراد ہے یہ اندروں ساڑا دشمن ہے تے پھر پتران دی جوڑی اس دے حوالے کر کے کیوں ٹرے جناب مسلم جان دے آئے ساڑا دشمن ہے لیکن آون والی نسل واسطے اس دا چہرہ بے نقاب کرنا چاہتے ہیں میں بسم اللہ کرا جس بندے ساری زندگی انہاں دی غربت تے رومڑا ہوئے نا وہ بندہ میرے پاسے دیکھے ادھی رات ویلے 2 پترانو انگلی نال لا کے کوفے دے قاضی دے دروازے تے پہنچے دکل باب کیتا اندروں آپ کمینہ آیا مسلم تو ہاں میں کیوں آئے فرمایا میں نے تھوڑے سارے پروگرام دا پتہ چل گیا تھوڑی کوفے والے دی دشمنی ہے تا میرے نال اے دشمنی دے قابل نہیں ہے میرے دونوں معصوم بچے تو قرآن تو بھی واقف ہے قانون عدل نو بھی جاننا ہے تو چکے کوفے دا قاضی ہے امانت سمجھ کے میرے پترانو تو پناہ دے یہ دروازہ بند کرنے لگا آکھا لگا میں نہیں کر سکتا ابن زیاد بڑا ظالم ہے حالانکہ اندروں انہاں دی اکو گل آئی فرمایا ٹھیک ہے دروازہ بند نہ کر ایک میری آخری گل سن اے تے تو نہیں کر سکتا میرے پترانو تو نہیں پناہ نہیں دے سکتا اے تے تو کر سکنا ہے نا اتنی دیر میرے نہ 2 بچیاں نوں بازوਆਂ تو مضبوطی نال پکڑ کے کھلو جتنی دیر میں آؤ گلی دا اگلا موڑ نہ ولا جا اگر اجازت دیتے اس کمینے دے متعلق اور گل دساں میں بسم اللہ اتنی دیر میرے پترانو دروازے تے کھلو کے
مضبوطی نال بازوਆਂ تو پکڑ کے کھلو جتنی دیر میں گلی دا موڑ نہ ولا جاؤں. تاریخ دا ایک ورکے منو بہت دیر بعد اینا 17 تے میری دید پئی. میں چاہنا میں آرام نال جڑا کوئی سننا چاہتا ہوئے اس نے میں عرض کراں. ایک دن ابن زیاد ادھی رات ویلے کلہ اس کمینے دے کول آیا. اس آکھیا ہے 2 لاکھ دینار، اے لاکھ دینار اے امانت ہے، تو امانتہ رکھنا تے کھانے وچ، اے میری امانت بھی رکھنا ہے. پچھے اس دا پروگرام ہاں بڑا لمبا چوڑا پروگرام جڑا قاضی نے اس نے نہیں دسیا. چند دنوں دے بعد اے پھر آیا، آکھن لگا میں ضرورت ہے میری امانت دے. وہ تہ خانے وچ رات دے ہاندیرے وچ دیوا بال کے جڑے ویلے داخل ہوئے نے نا دو میں ابن زیاد تے کوفے والا قاضی تے اس اے دی امانت چاہیے وہ نوٹاں لی گتھلی یا تھیلی. تے ابن زیاد نے لائٹ ماری ہے، اس دیاں اکھاں وچ اینو لالچ نظر آیا. انہیں آکھیا ایتھے ہی رکھ دے. اے یزید نے اتنے ہی اور ٹورے نے نواسہ رسول دے قتل دا کوئی فتوہ جاری کا. سننا ہے حضور والا. 2 لاکھ دینار دے کے پھر سب تو پہلے اٹھ کے صبح ایک کام کیتا. قرآن سامنے رکھ کے اس لکھیا بسم اللہ الرحمن الرحیم آتی اللہ و آتی رسول و اول الامر منکم. اطاعت کرو اللہ دی، اللہ دے رسول دی تے حاکم وقت دی. اس ترجمہ کیتا یزید حاکم وقت ہے، جڑا بیعت نہ کرے وہ باغی ہے، جڑا باغی ہوئے وہ واجب القتل. سن دو جناب والا. پھر اس فتوہ پورے عرب چھوٹے چھوٹے کتیاں تک پھرایا. پھر جلدی فتوہ پھیل گیا رسول دے پتر دا قتل واجب کر. ایسے واسطے ڈاکٹر علامہ آکھیا نا ہائے کیا ظلم ہوا اسلام کی تقدیر کے ساتھ، اور قتل شبیر ہوئے نعرہ تکبیر کے ساتھ. تو میرے قبلہ ابن کوفے والے کمینے قاضی نے 2 شہزادیاں نے مضبوطی نال بازو تو پکڑ لیا. سرکار مسلم بھاویں حمزہ تے جعفر تیار دی جرت دا مالک کھانا اے موڑ گلی دا بڑا اوکھا ہا. ایک قدم ٹردہ ہا پتران دے پاسے ویکھدا، دوجا قدم چیندہ ہا تے پتران دے پاسے ویکھدا، تریجے قدم تے گو گلی دا موڑ پرت دیا ہویا کوک نکل گئی ہے ہاشمی شیر دی. آسمان دے پاسے دیکھ کے فرمیندے نے میرا اللہ میری امان تیرے حوالے. بس بات میری لمبی نہ ہو جاوے. گلی علویاں دا محلہ کوفے دے علویاں دے محلے میں ساری رات پھر دے رہے. ہر دروازہ بند نظر آیا ہے. تہجد دا ویلا قریب ہویا ایک مومنہ دے دروازے تے پہنچے نے جان دے آئے یہ ساڑھی منن والی ہے توا نام ہے میرا کروڑ سلام اس ضعیفہ تھے. ایسے دروازے تے آ کے دکل باب کیتا تہجد واسطے اٹھی ہے. پیران دی آہٹ سنی آواز سنی نا جلدی نال دروازے تے آ کے آدھی مسافر کون ہے؟ ادھی رات دا ویلا ہے گھر چلا جا. ویسے بھی ادھی رات ویلے گلیاں میں پھردا بندہ چنگا نہیں لگدا. کوفے دے حالات چنگے نہیں، کرفیو لگا ہویا ہے. کوفے دے سارے دروازے مسلمانہ بند کر لے. حسین دے شیر نو پہ پکڑ دینے. سرکار مسلم فرمایا توا آرام نال گل کر
جے میرا گھر ہو گیا تو میں ہر دروازے تے کیوں رکھوں؟ میرا ویکھو جی نیندر چھڈو، گھر کوئی نہیں ہوں، فرمایا گھر کوئی نہیں، مسجد چلا جا، میں مستور ہوں، مسجد چلا جا، فرمایا مسجد بھی مغربین دے بعد میرے واسطے پناہ کوئی نہیں۔ کون ہے؟ فرمایا جس کا نام چاہے حسین دا وکیل مسلم میں آیا، کوک نکل گئی جناب توا دی، دروازہ کھول کے دروازے دے سامنے آ کے دیئے گھر دا مالک اجازتہ پہ مانگتا ہے۔ آج تانا دیون واسطے آکھ دینے نا شیعہ مکر گئے، اوہ کچھ بد نصیب مکر گئے، کوفے دے شیعہ تے حد کیتی ہے نا، اونا میں چک شیعہ دا نام ہے جڑا آج دی مجلس سے سامنے آ گیا جناب توا، آدھی گھر دا مالک گھر دے باہر اجازتہ پہ مانگے دا، کیوں اندر لانگیا میں بطول نو دہاڑے معاشر دے کیڑا منہ وکھا سا۔ سرکار مسلم دا قدم اندر آیا تے پھر لفظ رومن واسطے، مجلس رومن واسطے، جڑا رو نہ سکے بی بی نو التجا کرے، بھا میں کتنی کوئی کسی وچ قابلیت ہوئے، کتنا بڑا علامہ فہامہ ہوئے، اے جس تا نام مجلس ہے رومن واسطے، دروازے دے دو میں در کھول کے سرکار مسلم پاک اندر آ گئے، توا گلی دے ہندیرے وچ کیا ملے اس پاسے ویکھ دیئے، گلی وچ کیا ملے اس پاسے ویکھ دیئے، سرکار مسلم فرمایا آہستہ جی آواز نال، توا میں اندر آ گیا، دروازہ بند کر لینا، آدھیے ویکھ دی پہیاں تو تے آ گیا ہے، اوہ جوڑی کتھے ہی؟ فرمایا توا میری جوڑی میرے تو مسلمانہ کھول ہے، میری جوڑی نکھڑ گئی، پانی لے آما؟ فرمایا نہیں، کھانا نہیں، وقت نماز قریب مصلی دے، وضو واسطے پانی دے، ہو سکتا ہے تیرے گھارے چے میری زندگی دی آخری نماز، آخری رکعت دا آخری سجدہ مکمل ہویا ہے، جب توا دے گھر نو محمد بن اشش بن قیس کندی، ذرا سوچیو ایک کتا کون ہے، صحابہ دے رشتہ داروں ذرا سوچنا ہے ایک کمینہ کون ہے، محمد بن اشش بن قیس کندی، اس دی قیادت توا دے گھر نو مسلمان فوجیاں ابن زیاد دے فوجیاں گھیرا پا لیا، پکڑو پکڑو مارو مارو دیا آوازاں بلند ہوئیاں، بسم اللہ جی بسم اللہ جی، مارو مارو پکڑو پکڑو دیا آوازاں بلند ہوئیاں، نماز مکمل ہو چکی آئی، ہاشمی شیر نے مسلح تے ہتھیار سجاونے شروع کی تھے، آئے مسلح تے اٹھیا نا، میں نہیں عرض کر سکتا ساری زندگی بہادر کتنا ہے، جب ویلے کوفے آئے نے نا مولا امیر المومنین پاک، سارے ہاشمیاں مولا آقا حالات ٹھیک نہیں، تسی دارالحکومت کوفے نو پہ بنے دے، کوفے میں ساڑھے زیادہ دشمن ہے، تھوڑے نال ونجے کون کون ویسی؟ فرمایا میں نو کلہ مسلم کافی، میرے علیہ ویکھڑا بی بی دا واسطہ، پھر رش چ جدو جناب مسلم جاندے روایت دے لفظ ہیں، جے کدی رش چ نمازیاں دی بھیڑ چ سرکار امیر المومنین پاک نو گزر نہ پویا تے چاچ پاک دی جتی سینے نال لا کے پیچھے پیچھے ٹر دے آجے، سرکار مسلم پاک
توا قریب آ گئی ہے تے آدھی ہے میں کمرہ کھولیا ہے تسی اندر تشریف لے جاؤ فوج زیادہ ہے تسی کر لے ہو فرمایا توا تیری بڑی مہربانی میں تیرا ممنون ہاں آمن اللہ ہر شریف جدہ ساڑھے نال تعلق ہویا تیرا ممنون راسی تو میرے تے آخری ویلے بڑی مہربانی کیتی ہے تو مستور ہے تو میرا رستہ نہ روک میں ہاشمی ہاں جے میں انہاں کتیاں تو ڈرنا ہوں گا تے میرا امام میں نو کلا ٹور تو مکان دی چھت تے چڑھ کے ویکھتے سہی نہ بھاویں ہزاراں دی تعداد چن تو کلی چڑھ کے مکان دی چھت تے ویکھ جے وقت آ جاوے تے ہاشمیاں دی تلوار چل دی کیویں صدقے آدھی ہے میں پھر بھی نہیں باہر ونجن دیں میں پھر بھی گلی وچ تھانوں تو میرا مہمان ہے میں بی بی پاک نو منہ کیویں دسے ساں فرمایا توا میری گل سمجھ میں نہیں چاہندا میں بھی جیندہ ہواں تے کسے فوجی دا تیرے والاں چ ہاتھ آ اللہ تسی کدی بھی نہ رو اللہ تسی کدی بھی نہ رو جدو رو اینا نو یاد کر کے رو بس میں کچھ زیادہ پڑھ گیا اتنی دیر میں ہن کھلو بھی نہیں سکتا اللہ اکبر دی صدا بلند کر کے گلی چائے سامنے والے سارے فنار کیتے پھر کنڈ والے سارے فنار کیتے نے محمد بن اسس بن قیس کندی دوڑیا رات دے ہندیرے وچ ابن زیاد نو آدھا 500 مر گیا ہے فنار ہو گیا ہے اور فوج بھیج ابن زیاد حیرانی نال انگل موچ پا کیا دے کلہ مسلم ہے یا غازی بھی راتوں رات آ گیا آسمان تک اللہ اکبر دی صدا بلند ہوندی ہے یا کمینیاں دے سر نظر آتے ہیں کوفے دیاں گلیاں خون نال بھر گئیاں جڑے ویلے بے بس ہو گئے نا تے اجے تھوڑا تھوڑا اندھیرا ہاں میرے نال ہو جناب والا تھوڑا تھوڑا دن چڑھن دے قریب ہاں اینا ایمیں کنڈ کر کے نا سرکار مسلم پاک دے سامنے اولا بنا کے تے کنڈ پیچھے گڑا کھو دیا کھو بنایا جلدی جلدی کچی گلی وچ کھو بنایا سرکار مسلم ارادہ کیتا ہے پھر مارا اگے ہٹے تے پچھلے نسے تے او سجا پیر سرکار مسلم پاک دا اس کنویں میں آ گیا ایتھے ہی کتیاں نے رل مل کے ظلم کیتے کسے تلوار نال کسے نیزے نال کسے برچھی نال تے مسلم او غریب ہے جس نے صرف فوجیاں نہیں ماریا کتیاں عورتاں مکانہ دیا چھتا تے چڑھ گئیاں نے ٹوٹے برتناں دے وار کریں دیا رہیاں توا نامی مومنہ عورت کوئی وین کر دیا یہ ہائیو آج کدی غازی بھی نال ہوئی ایک پاسے خاسن دا لال ہوئی ایک پاسے اکبر ہوئی میرا دیکھنا جی اس تو آسان تے سونی مجلس شاید میں پھر عرض نہ کر سکاں کھو وچ ڈگے ہوئے ہاشمی شیر نو پٹھی کڑی ماری پٹھی کڑی سمجھ دے ابن زیاد دے دربار اس لے آئے ایک کتے آکھیا سلام کر حاکم ہے فرمایا امام حسین دے سوا میرا کوئی حاکم نہیں تنزن کمینی مادہ پتر پہ آکھ دے تینوں بھیجیا امام حسین نے سارے مقابلے واسطے فرمایا ابن زیاد حکم ہی اتنا ہا ورنہ میری تلوار کوفے تے نہ رکیا میری تلوار شام رکیا ہر گل دا جواب جڑے والے سختی نہ ملے اسنا انج سینہ تان کے کھلوتے ہیں اے سینہ جڑا تانے ہے نا سرکار مسلم پاک نے ایک گل بعد اچھ بھی ہوندی رہی ہے پیر ججن شاہ جی ایسے ابن زیاد پوچھیا آج تو ایک مہینہ پہلے تے کاشمی آیا
میرے چوتھے امام کو پوچھا ایک ہاشمی قید ہو کے میرے دربار آیا تو میں دیکھا وہ سینہ انج تنے آیا تو وہ شیراں وانگو میرے سامنے کھلوتا آیا تے تو قید دے 1-2 دن بعد ہی تیری کمر جھک گئی ہے تے رون دے ہو چوتھے امام نے فرمایا فرق بڑا ہے او دے نال پہنا قید کوئی نہیں سا بازارہ وچ میں نو خون روا گئیاں نے میریاں عزتاں صدقے ہو بس قبول فرمے سو ایک وین کرے نا اجازت لینا گل مک دی تے نہیں آکھا لگا 2 واری فوراً سزائے موت 2 جلاد بلائے گئے دارالعمارہ دی چوٹی دے پاسے لے کے ٹورے نے اس کتے نے دربار سجایا ہویا ہاں سارے دشمن پاکاں دے تے امام دے اتھے موجود آئے ہن تھانوں پتہ ہے نا جڑا سزائے موت دا قیدی ہو گیا اس دی وصیت تے عمل کرنا واجب ہوندا ہے مذہب اسلام میں جیڑے ویلے ٹردے ہاشمی شیر نو سرکار مسلم پاک نو ابن زیاد پوچھیا نا آخری وصیت دس لے رو کیا دینے کام رضین سوالیاں او تھوڑا لازے دا مہمان او جے پھر سکدے ہو میں بے کس تے کر دے وہ ایک احسان صرف ایک احسان بات نہیں ہے نا بیٹھ او آن ملاو جوڑی میری او میرے دل وچ بہو ارمان او منہ چم گلا دعا بچڑیاں دے ودے رل سن دے سب او میرے پتر کلے